الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. برادران اسلام معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں ثناواں تعریفاں کبریائیاں اللہ رب العزت واسطے جس مالک نے اپنی رحمت اور اپنا فضل فرمایا سانو عقیدے توحید دی دولت دے نال مالا مال فرمایا اور اپنے دین واسطے اپنے اللہ نے گھر دے اندر سانو اکٹھا فرمایا. دعا فرماؤ ساڈا اج دا مل بیٹھنا علماء دا خطاب فرمانا تساں احباب دا سننا اللہ اپنی عدالت چ قبول فرما کے ذریعہ نجات دا سبب بنائے. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون. حضرات ہر خطیب دا ایک اپنا انداز ہوندا ہے. سارے ساتھیاں دی توجہ ہے تو تھوڑی جی بکھڑے ذرا نا تھوڑا جا بیدار ہونے واسطے جتھے بھی بیٹھے ہو نا بالکل ہلکا جی تھوڑا جی اگے ہوئی ہو ذرا بندے نوں تھوڑی جی ہوش آ جاندی ہے جے کوئی سستی بھی ہوئی او جو اللہ برکت دے فائدہ ہی ہوئے گا انشاءاللہ. ماشاءاللہ میرے تو پہلے بڑے جاندار شاندار خطاب فرما چکے ہو. میں تے ایک طالب علم ہاں اور میرے فاضل بھائی سلیم ساجد ربانی صاحب انہاں دی شفقت ہے. حقیقت بات ہے اسی طرح شفقت کا اظہار فرما تے جو میری کیفیت ہے عام جڑے ساڈے اہل حدیثاں دے سٹیجاں تے ہونا گلاں نہیں چلدیاں کہ جے دے دل اندر مسلک دی غیرت ہوے تے او عام آ کے گفتگو کرے، کیونکہ ہر بندے دا ایک اپنا ذہن ہے اپنی سوچ ہے. اہل حدیث ایک مظلوم جماعت ہے. ہر دوسرا بندہ یہ بات کہے گا کہ اہل حدیث گستاخ نے. اگر پوچھیا جائے یار کیڑی گستاخی دیکھی جے اسی جتے نات دی شکل اندر سرکار دا ذکر کریے
کتے اسی نظمہ دی شکل اندر، کتے قرآن سلام دی شکل اندر، کتے پیغمبر علیہ السلام دی حدیث سلام دی شکل اندر آپ سرکار نو یاد کریے تے پھر بھی گستاخ تے زبان تے کی ترانہ ہوندا ہے، جے پیار تے محبت ہوندا تے جھنڈیاں لاندے گلیاں سجاندے بازار سجاندے۔ حضرات آئیے مسلک اہل حدیث دی حقانیت حوالے نہ چند باتاں کرنیاں چاہنا۔ میرا ایمان ہے خدا دی قسم ایک ایسا آخر دے تیرے سامنے ایک ایسا اپنا موقف رکھ کر کے جاواں گا کہ ساڑھے کئی ایسے علاقے کئی ایسیاں مسجداں ہوئیاں نے کہ جتے اہل حدیث دی اکثریت نہیں بقیہ جماعتاں دا زور ہوتا ہے۔ اگر اتنا گرد و احباب آئے ہو انہاں دے طرف میں ایک پیغام تو سا احباب نو دے کے جاواں گا۔ اگر اس بات نو زیرشی کرو گے اپنے مساجد دے اندر، اپنے علاقے دے اندر، اپنے محلے دے اندر یا اپنے خاندان دے اندر یا اپنے گھر دے اندر میں گناہگار دا پیغام رکھو گے، خدا دی قسم ہے او اہل حدیث نہ بھی اگر بڑھیا تے اے جھنڈیاں لان تو ضرور بعد آمدہ سوچے گا۔ اگر بعد نہ بھی نہ آیا بازار سجان تو بعد نہ آیا تیرے سامنے آ کر کے تیری اکھ جا اکھ پا کے گل نہیں کرے گا۔ اس انداز نہ تیرے سامنے ایک اپنی طرف مسئلہ ہو حدیث کی حقانیت یعنی جو پیار ہے محبت ہے عقیدت ہے وہ پہلو تیرے سامنے رکھاں گا۔ وہ دنال نہ لڑائی ہوئے گی نہ جھگڑا ہوئے گا نہ فساد ہوئے گا حتیٰ کہ کوئی گفتگو نہیں ہوئے گی، چند جملے زبان تو ادا ہوں گے اور شاید تیرے میرے واسطے ذریعہ نجات کا سبب بن جائے۔ جو بات عرض کرنا چاہنا ہے مسلک اہل حدیث نو سمجھیے، اندے منہج نو سمجھیے اور اندے موقف و نظریات تے ذرا غور کیجئے۔ جس طرح تیرا میرا ایمان اور عقیدہ ہے نا آقا علیہ السلام اس کائنات دے اندر آئے، اللہ دے نبی علیہ السلام دی آمد دے نال اس مکے دے اندر جتے ماں بہن دے رشتے دا تقدس نہیں اور بہن دے بھائی دے درمیان اندر رشتے دا علم نہیں سی اور اللہ دے نبی آئے اور مکے دے اندر غیرت آ گئی، بلکہ پوری دنیا دے غیرت عام ہو گئی۔ اللہ نے آقا دی آمد دے نال فحاشی عیاشی رو ختم فرما چھڑے ہیں۔ اللہ جانتا میں اکثریت اس مسلک دی جڑی حقانیت جڑی خوشبو نو حاصل کیتا ہے جڑا صحیح معنی دے اندر اس مسلک اہل حدیث نو سینے نال لگاوندا ہے۔ اللہ نو غیرت بھی عطا فرماندے نے، اللہ نو جرت تے قوت تے دلیری بھی عطا فرماندے۔ مسلک اہل حدیث اللہ غیرت بھی عطا فرماندے نے اس مسلک دی وجہ تو آئیے غور کیجئے۔ سانو آکھیا بندہ آخر ہر بندے دا حق بنتا ہے کہ سوال کرنا بلکہ وہ دا جواب بھی دے لینا حق بنتا ہے نا۔ آخر کار صبح ہوئے شام ہوئے دن ہوئے رات ہوئے ساڑھا درس ہوئے جلسہ ہوئے یا ویسے کوئی مجلس ہوئے ہر موقع دے اٹھ دے بیٹھے چل دے پھر دے سون دے کھان دے پین دے ہر موقع دے اسی آقا دی یاد نو تازہ کرنے ہیں۔ آخر دی وجہ کی اسی جھنڈیاں کیوں نہیں لاؤں؟ کوئی وجہ تے ہوندی ہے اسی بازار کیوں نہیں سجاندے؟ ایدہ مقصد ہے نہیں کہ ساڑھے کول پیسے کوئی نہیں، اللہ دی رحمت نہ لہنے کہ آپ اینا خرچہ جلسے دے کر سکنے ہیں تے کہ 10,000 دیاں جھنڈیاں نہیں لگن گی، سب کچھ کر سکنے ہیں۔ آئیے غور کیجئے ساڑھی مجبوری کی ہے، اگر ساڑھی مجبوری سمجھ آ گئی شاید اللہ تیرے میرے واسطے رحمتہ فرما چھڑے۔ اللہ فرما دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے میں انہی دیر تک تانوں ہدایت نہیں دواں گا۔ اللہ جی کنی دیر تک ہدایت نہیں دینی؟ فرمایا جے تسی ہدایت چاہتے ہو اور سنیو ویرو کرما بن والے مسلمان ویرو، اللہ جانتا میں کسے نو ویکھیا ہے مثال کے طور تے وال رکھ لینے وجہ کی ہے جی ہدایت مل جے گی لیڈا رکھن دے نال، پیری گھگڑو والے نے ہدایت مل جے گی دے نال، بابے بولے شاہ نے گھگڑو پا کے نچیا تے مینوں ہدایت مل جے گی۔ اگر میں ننگے پیری کسے دربار دا رخ کراں گا سفر کراں گا ایدے نال ہدایت دا ذریعہ تے سبب بن جائے گا۔ ہر بندہ ہدایت دا متلاشی ہے، آئیے ہدایت دا بھم جڑا ہدایت دا طریقہ راستہ اللہ نے قرآن دے اندر بیان فرمایا ہے۔ اللہ فرماندے نے فَإِنَ آمَنُوا
اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ فرماندے نے جے تسی ہدایت چاہتے ہو پھر میرے نبی دے صحابہ دی مثل انہاں دی طرح ایمان لے کے آؤ، کی معنی بنے گا؟ تانوں ہدایت کدوں ملے گی؟ جدوں تہاڈا ایمان صدیق دی طرح ہوئے گا۔ ہدایت کدوں ملے گی؟ جدوں تہاڈا ایمان جڑا میرے عمر دی طرح ہوئے گا، جدوں تہاڈا ایمان پیارے عثمان دی طرح ہوئے گا۔ اور میرے ویرو اس کائنات دی اندر ہر بندہ صحابہ دے کرنے والا نظر آئے گا، لیکن آئیے غور کیجئے عملی تصور یعنی عملی صورت دی اندر اللہ دی قسم ہے صرف الحدیث نظر آن گے۔ اور سونیا خالی پیارے صدیق دا نام لین دے نال ہدایت رب نہیں دیندے، میرے عمر دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، میرے عثمان دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، میرے علی دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، صاحب دے سید دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، حضرت عبداللہ بن عمر دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، حضرت ابو حمید سعدی دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے، حضرت حسین دا نام لین دے نال رب ہدایت نہیں دیندے۔ ہدایت کدوں ملے گی؟ جدوں تیرا تے میرا ایمان پیارے صدیق دی طرح ہوئے گا، جدوں تیرا تے میرا ایمان پیارے عمر دی طرح ہوئے گا۔ میں تیرے کو ایک سوال کرنا چاہنا، جیڑی جماعت نو میں نظر انداز کیتا ہے، اگر میں تیرے سامنے اعلان کرا کہ یاری لاباد دے چوک دے اندر ایک صدیق دا دشمن کھڑا ہے جیڑا سرعام پیغمبر دے صحابی صدیق نو گالاں دے رہا ہے، اللہ دی قسم ہے اہل حدیث دا نوجوان ہوئے، اہل حدیث دا بزرگ ہوئے، اہل حدیث دا بچہ ہوئے، بریلوی مسلک دا بریلوی مسلک دا کوئی مسلمان ہوئے، نوجوان ہوئے، بزرگ ہوئے، دیوبند مسلک دے نال تعلق رکھنے والا نوجوان ہوئے، بزرگ ہوئے، بچہ ہوئے کہے گا، بزرگ بھی دیوبندیاں دا کہے گا، بزرگ وہابیاں دا کہے گا، بزرگ بریلویاں دا کہے گا، بیٹا حیدری مرد میں بھی جانا ہے، میں جاننا آخری عمرے میں پیغمبر کے صحابی دے گستاخ دے نال لڑتا مر جاواں، تاکہ پیغمبر دے صحابہ دے غلاماں دی اندر انہاں دے امام دے دفاع دی اندر میری موت آ جائے، میں اس کائنات نو چھوڑا۔ اے سونیا ذرا غور کر لے، اگر شیعہ راتی میرے صدیق دے امام دی نبی کرے تینوں چنگا نہیں لگدا، اگر شیعہ راتی میرے صدیق نو مندا بولے تینوں چنگا نہیں لگدا، جیڑا عمل میرے صدیق دا ہے اگر وہ شیعہ نہ کرے تینوں شیعہ چنگا نہیں لگدا، سلام لینا برداشت نہیں کردا، پسند نہیں کردا، نال بیٹھنا پسند نہیں کردا، کھانا پسند نہیں کردا، بیٹے دا رشتہ کرنا پسند نہیں کردا، بیٹی دا نکاح کرنا پسند نہیں کردا، خوشی غمی دی اندر او دے نال شریک ہوندا تو پسند نہیں کردا، پھر تیرے میرے امام دی غیرت ختم کیا ہو گئی کہ ربیع الاول دا مہینہ آیا، 12 ربیع الاول دا مہینہ آیا، 12 ربیع الاول دا دن آیا، ربیع الاول دا مہینہ آیا، میرے پیغمبر علی کی صلاۃ و سلام دی زندگی دی اندر 12 ربیع الاول دا دن آیا، آقا دی تعظیم جنت جہان تو بعد اندر صدیق دی زندگی دی اندر بھی دن آیا ہے، کیا میرے صدیق نے جس انداز نال دن گزارے ہیں اس طرح گزارنا ہے؟ تینوں صدیق نال پیار ہے، تیرا صدیق جیسا ایمان ہے، جتنی دیر تک ایمان صدیق جیسا نہ ہویا قرآن کی کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا سبحان اللہ۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرات اور میرے صدیق دی زندگی تے ذرا غور کرے آجے، آئیے غور کیجئے، گل میں بالکل مختصر کردا آواں، جڑا اصل پیغام ہے تیرے سامنے رکھدا جاواں، آئیے غور کیجئے اللہ دی قسم ہے، اس مضمون تے میں بڑے ملا نسائے نے، اس مضمون تے بڑے علامے نس گئے جے، چودھری نسے جے، وڈیرے نسے جے، مولوی مفتی نسے جے، ذرا غور کر لے، توجہ کر لے، دن 12 ربیع الاول تے میں سارے دناں نو چھڈ کے ایک دن 12 ربیع الاول دا تیرے سامنے رکھنا چاہنا، اسی کیوں نہیں جے بھنگڑے پاندے، ساڈے کول سپیکر موجود نے، اللہ دی قسم ہے سپیکراں دے اندر میں نعرے لا سکدا، جویں میرے برادر ویر نے نعرہ لگایا ہے، گلا دے کول بھی موجود ہے، گلا اللہ نے مینوں بھی عطا فرمایا ہے، میرے برادر سلیم ساجد صاحب نو بھی اللہ گلا عطا فرمایا ہے، اسماعیل بلوچ صاحب نو بھی اللہ نے گلا
सकने असी भंगड़े पा सकने असी क्यों नहीं भंगड़े पाउंदे मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरा असी गलियां सजा सकने असी बाजार सजा सकने असी मस्जिदां सजा सकने असी क्यों नहीं है काम करदे अल्लाह दी कसम है इसी वक्त मैं इस मौके पे अगर जावा तो साहबाब को लेकर रुपये का सवाल ना करा मैं बरादर अपने सलीम साजिद साहब दी घर अहबाब दे कोलो किसी पैसे का सवाल ना करा इसी वक्त इस मौका दे ऊपर अपनी जेब दे विचों मैं अल्लाह दा घर सजा सकना झड़ियां दे नाल सजा सकना लाइटां दे नाल सजा सकना आओ मेरी मजबूरी की है गौर कर ले अल्लाह फरमांदे ने फाइना आमनु बिमिसली मा आमनतुम बिही फक़द इहतदौ यारो दिन 12 रबीउल अव्वल दा दिन 12 रबीउल अव्वल दा मेरे सदीक ने फजर दी नमाज पढ़ाई है फजर दी नमाज पढ़ाने तो बाद अंदर मेरे आका तो इजाजत लईयां ने मदीने दे करीब एक सकत नामी आबादी है ओते मेरे सदीक दी दूसरी शादी जेड़ा निकाह कीता रहैश इजाजत आका तो लईयां ने ते चले जांदे ने उधर आसमान दा सूरज तलू हो रहा है इधर ज़मीन दा सूरज गरूब हो रहा है अल्लाहु अकबर हजरत अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा फरमादियां ने मैं देख रही हूं मेरे पैगंबर दे होठ हरकत दे अंदर ने मैं अपना कान जेड़ा है इंज होठां ते लगा के देखनी आका की कह रहे ने आका फरमांदे ने अस्सला अस्सला अल्लाह दी कसम जे 12 रबीउल अव्वल वाले दिन ना किसे मौलवी दा दर्श नजर नहीं जी आएगा ओ यार ते कहणगे जिथे भाभीआं दी मस्जिद नजर आए उथे नारे जरा ज्यादा लाने ने जिथे भाभीआं दा घर नजर आए उथे नाराबाजी ज्यादा करनी है उथे जरा जोर ज्यादा लगाना है उथे जोर ज्यादा लगाना है उथे जरा कुव्वत दे नाल जाना है जरा नारियां दी गूंज नाल जाना है जरा बच्चियां दी हत्थ में झंडे लेके जाना है ओ यार ये मेरे पैगंबर दा दर्श की है आप फरमांदे ने अस्सला अस्सला व मा मलकत ईमानुकुम है लोगो पैसियां दी अल्लाह दी कसम करवा नहीं देवो जाना देवो कोई परवाह नहीं लेकिन मेरी गल ते गौर करे आजे क्योंकि आ पैसे ते नसीबां दियां खेडां ने अल्लाह जानदा अल्लाह दी सोने मैं बड़े दुख वेखे ने बड़ियां परेशानियां तो गुजरिया बड़े मुश्किल हालात चो गुजरिया वा लेकिन खुदा दी कसम है किसी अहल हदीस ने शिकवा नहीं कीता क्यों नहीं कीता अपने मालिक ने सामने इल्तिजा कीती है ते आखिया ने सोने मालिका मैं अहल हदीस होया किसे ते सामने कीता किसे ते सामने कीता मैं अल्लाह अपनी आखिरत वास्ते अहल हदीस होया मेरे रिज़्क दा भी जिम्मेदार तू है मेरी दुनिया आखिरत दियां सारी जिम्मेदारियां तेरे खाते जाने अल्लाह दी कसम दे रात दियां बड़े लालच दिते आ जा वापस तेनू गड्डी ले दियांगे अगर तू आके तेरा निकाह कर दियांगे खुदा दी कसम बना के ओ भुखियां च टुर गईयां बला च टुर गईयां तू गड्डी नहीं ले सकदा अल्लाह जानदा जे भाभी अपने रब नू भुलिया जे ना किते रब दा दर छड़ के दरबार दी सीरत ना बनिया जे रब दा दर छड़ के किसे मलंग दे कदमां च ना पिया जे रब दा दर छड़ के किसे दरख्त दे नीचे सर ना झुकाया जे रब दा दर छड़ के किसे घोड़े नू सजदा ना करिया जे रब दा दर छड़ के गादिया बाग दे लंबे नीचे ना गिरिया जे रब दा दर छड़ के स्टील दे मंजे दे सामने ना गिरिया जे माखा ना रब दी रहमत वेखी जे ऐसी कबीयत हुंदी सी जलसे ते जांदा वापसी घर जांदा जलसे ते कोई पैसा ना मिलदा अपना काबी सफर जेड़ा स्पेशल गाड़ी लेके घर जांदे के पैसे ना हुंदे रात दे टाइम 2-2:30 बजे सर्दियों के मौसम के अंदर पैदल सफर करदा लेकिन जदों शिदत दी बातां आईयां ऐसे मोहल्ला नीस की दे सकदे ने आजा गाड़ी ले दियांगे आजा निकाह कर दियांगे अल्लाह दी कसम है आखिया मेरा राज़क तुसी नहीं मेरा राज़क खुदा है और अल्लाह ने रहमत फरमाई रब को दुआ की थी 6 महीने बाद ही अल्लाह ने गड्डी दे दी इत्तफाक ऐसा आया हजरत साहब कह रहे थे जरा दस दिया जे अहल हदीस होने की वजह कोई चंद चीज़ां गल असल मिलाप दी होएगी जश्न असी क्यों नहीं मनाते सिमरन गल आइए करदे आ बीमार करने वाला कौन है लगता थक गए ओ बीमार करने वाला कौन है कोशिश करना शेर होंगे तो नहीं को थोड़ा बहुत टोच लावा बहरहाल जरा गौर करे अजे बीमार करने वाला कौन है शिफावा देने वाला कौन है
افطار ہو گیا گھروں باہر نکلے سامنے ساڈے امام بار گئے اور چوک دے اندر نہ چند اپنے رشتے دار کھڑے آندے نے ویکھیے ہی علی دا نام لینا چھڑیا تے پہ گیا نا منجی تے اے آجا علی علی کر شفا مل جائے گی اے معافی مانگ کے واپس آجا بیوی رنگ لا دے گی اللہ گواہے اہل حدیثو اپنے منہج عقیدے نو سمجھو اللہ دے کولوں کی التجا کر کے ویکھو تے صحیح خدا گواہے اللہ دی قسم گھر آیا وضو کیتا 2 نفل پڑھے آقا دے درود پڑھیا تے قرآن دی آیت پڑھی کیڑی یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین کھجا سو آگے میں کہ سونے مالکا تو آکھیا قرآن دے اندر یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اللہ دعا کیا میرے کولو صبر دے ذریعے نماز دے ذریعے مدد طلب کرو اللہ سونے ویکھ لے میں صبر کیتا ہے اتنا تانے دیتے نے تے گلاں کیتیاں نے ہن اللہ میں نماز پڑھ لی اللہ مینوں سیر دے دے اللہ گواہے جھوٹ بولن والا بندہ لعنتی ہوے اللہ کولوں دعا کیتی چند منٹاں چ اللہ نے صحت عطا فرما چھڑی ایسی صحت اللہ نے دیتی حقیقت بات ہے میدے دی درسی دی آج تک نہیں ہوئی الحمدللہ اور بڑیاں تکڑی کھا لیکن میدے دی نہیں ہوئی پھر میں اپنی اللہ دا شکر ادا کیوں نہ کروں بھابی اولاد نہ ہوئے تے نہ درباراں تے جا کے بھابیاں نوں بدنام کرے اللہ دے گا انشاءاللہ پھر میں کہا میرے استاد محترم نا نواز چیمہ صاحب دعا کرو اللہ انہاں دی عمر اندر برکت عطا فرمائے آمین انہاں دی کوششاں محنتاں اج تواڈے سامنے حق بیان کر رہے ہیں تے پتہ نہیں کتھے ہوندا خاص اللہ دی بڑی پیاری ترجمانی کر دے تے میں کہ استاد جی مینوں لگدا ہے تساں لکھی میرے واسطے وے اے کر شکر خدا دا لوگو کریے شکر خدا دا لوگو جن نے ساڈا نصیب جگایا ہے سن پاکے سیدھے رستے اگلے حدیث بنایا ہے او جے فضل خدا نہ کردا جے فضل خدا نہ کردا میں شرک ہی کر دے ارے نصیب کی قبرہ شجرہ کولو ہر دم ڈر دے ارے نصیب یہ اندر شک بھی نہیں مسرور دے علاقے اندر نا ایک جگہ یہ مجلس پڑھن 3-4 دربار درا کٹھے سن تے ذاکراں دیاں تھوڑیاں جی آکڑاں بھی زیادہ ہوندیاں نے تے مینوں آندے نے ٹائم نہ لا گئے تے چلو آؤ سلام کر لئیے تے میں جُتی سمیت بوڑ پائے ان کی اندر وڑ گیا تے جڑا اوتھے متولی سی کہن لگا او حیدری صاحب جُتی لے کے اندر آ گئے بزرگاں دی گستاخی کر چھڑی جے انہاں تو معافی منگو نہیں تے انہاں تانوں رات سون نہیں دے دے عقیدہ باطل جُتی باہر اتاری ہاتھ بن کے کھلو گیا بابا جی غلطی ہو گئی تے جدوں ادھر آیا نا مطلب کملے آ قبراں تو ڈرنا ہے قرآن نہیں پڑھیا اللہ فرماندے نے وما انت بمسمع من فی القبور قبراں والے سن دے تے پھر دکھ دے سکدے ایویں تے نہیں درباراں تو ٹالیاں وڈ لیندے بھابی کیونکہ پتہ ہے ڈرنا کدے کولوں ہے اوتھے جن ہوندے جے ڈران والے جدوں اللہ دی توحید دا نعرہ وجدا ہے اودوں جن وی نس جاندے جے بھوت نے شوت نے نس جاندے جے اس واسطے گل کرے جے فضل خدا نہ کردا میں شرک ہی کر دے ارے نصیب کی قبرہ شجرہ کولو ہر دم ڈر دے ارے نصیب وچ شرک اندھیرے وڑ کے ایویں دوزخی بن دے ارے نصیب کٹ شرک دے وچوں مولا مینوں رات توحید چلایا ہے کر شکر خدا دا لوگو جن نے میرا نصیب جگایا ہے پھر مرشد دیتا ایسا جدی ملدی کوئی مثال نہیں ایسا آج ہی نا ایک جگہ تے ہی گئے عامر سی انہوں ملے ویسے تے منوں آندا تیرا مرشد کیڑا ہے میں کہ میرے مرشد نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کہ میں وہابی ہاں میں سرکار نو مرشد منیا اللہ جاندا ہے میری سرکار جیسا مرشد کائنات اندر ہے کوئی نہیں ہے گا پھر مرشد دیتا ایسا جدی ملدی کوئی مثال نہیں بڑے رتبے پائے کئیا کوئی جمعہ ایسا لال نہیں سن نبی محمد جیسا کس رتبہ پایا کمال نہیں مینوں سارے ذاکر کولوں بچا کے مینوں سارے پیراں کولوں بچا کے مینوں سارے ملوانے کولوں بچا کے مینوں عید مرید بنایا ہے کر شکر خدا دا لوگو جن میرا
نصیب جگایا ہے ہویا دین اسلام مکمل کوئی وعدے کٹے دی لوڑ نہیں ہویا دین اسلام مکمل کوئی وعدے کٹے دی لوڑ نہیں جنہ رب نبی نے دسیا جنہ رب نبی نے دسیا کوئی اس دے اندر تھوڑ نہیں اے دین اسلام مکمل اے دین اسلام مکمل سانو اللہ پاک عطایا ہے کر شکر خدا دا لوگوں جنہیں میرا نصیب جگایا ہے تے تانے میں لوگوں اسی سب کچھ چلی جانے چل دیو تسی بھی تے جیڑا بندہ دھی دا رشتہ کر کے تے کلاں دے جا کے ختم تے بیٹھ جے اونے چلیا ہیں جیڑا پلیٹ چاولاں دی ویکھ کے منہ چ پانی آ جائے آکھے میں بھابیاں نے چلی ہے انہیں نہ تانیاں نو چلیا ہے لیکن اسی اللہ دی رحمت نال چاولاں دی پلیٹ ویکھ کے بدلنا ہے بابے چپ نے بابے بوتے جا کے سانو ہی پریشان کرتے نے اور بابے بولو چاولاں دی پلیٹ ویکھ کے بدلنا ہے پھل ویکھ کے بدلنا بھئی اللہ دین والا دی اللہ دی حمد ہے اور دتے تانے میں لوکاں اسی سب کچھ چلی جانے یارا باطل والی چھڑ کے حق نو منی جانے بس سڑک محمدی اُتے ہر دم چلی جانے کوئی تقلید نہیں لگدی چنگی ہر جگہ گج کے حق سنانے اس واسطے میں تے اللہ دی رحمت دے نال عزم کر لیا کوئی بلائے جنا بلائے پروگرامات تے جاواں جنا جاواں چاہے کوئی قتل دیا دھمکیاں دوے جنا دوے چاہے سارا جہان اپنا دشمن بن جائے لیکن اللہ دی قسم ہے میں اپنا عزم کر لیا ہے جنی دیر تک جسم اندر جان رہے گی منہ اندر زبان رہے گی ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ مسلم دی احمد پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ رکب المہدی پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ طبرانی پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ بلوغ المرام پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ مشکات پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ مسلم پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ ابن ماجہ پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ ترمذی پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ نسائی پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ ابو داؤد پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ مسلم پکڑ کے ایک ہاتھ اندر عبدہ قرآن پکڑ کے دوسرے چ بخاری پکڑ کے شرک و بدعت کے بوٹے کٹ دیا گے توحید و سنت کے چٹے کٹ دیا گے حضرات آئیے غور کیجئے جب بجلی گئی ہے تو تساں کوفیاں لے حساب کرنا ہے لگ رہا جی میں کروں ہو اہی الحمدللہ اللہ دے نبی دے امتیاں اللہ دے نبی دی بات تو جان قربان کرنے والے آئیے غور کیجئے جڑی گل کر رہے ہیں بھولتے نہیں گے یاد ہے نا سارے ہنو آئیے غور کیجئے توجہ کرنا ذرا غور کرنا اسی آج جشن کیوں نہیں منام دے ساڑی مجبوری کی ہے ذرا غور کر لے اللہ دی قسم ہے ساڑا دل نہیں کردہ اپنے برادری دے کسے فرد نو ناراض کر دئیے ساڑا دل نہیں کردہ اسی اپنے پرانو ناراض کریے ساڑا دل نہیں جے کردہ اپنے باپ نو ناراض کریے ساڑا دل نہیں کردہ اپنے ہمسائے نو ناراض کریے ساڑا دل نہیں کردہ اپنے پنڈ دے لوگاں نو ناراض کریے ساڑا دل نہیں کردہ کسے مفتی نو ناراض کریے ساڑا دل نہیں جے کردہ کسی اپنے بغانے نو ناراض کریے لیکن ساڑی مجبوری تے غور کرے آجے میرے صدیق نے اجازتاں لیاں نے اجازتاں لے کے چلے جاندے نے ادھر آسمان دا سورج طلوع ہو رہا ہے ادھر زمین دا سورج غروب ہو رہا ہے میرے آقا دے ہونڈ جڑے نے حرکت دے اندر نے حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ نے کہا اپنا جڑا کان نے میرے پیغمبر دے ہوٹاں دے نال لگاندیاں نے آپ کہہ رہے ہیں الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم لوگوں نماز دا خیال کرے آجے اور غلاماں دا خیال کرے آجے نال میرے پیغمبر انجا آسمان والا تو اٹھائے نے آخرے نے وجاءت سکرات الموت وجاءت سکرات الموت میرے پیغمبر اس طرح آٹھ اٹھائے نے تے زبان تو کہہ رہے نے موت والیاں گھڑیاں بڑیاں مشکل جیاں گھڑیاں نے کہنا نہ ٹھار دے رہنے والے قرآن و سنت دے پروانے اردا گرد تو اہل
مسلمان ویرو میرے پیغمبر دے ہاتھ آستا آستا زمین تے آ رہے نے میرے پیغمبر دے ہاتھ زمین تے آ رہے نے اللہ اکبر میرے آقا اس کائنات نو چھوڑ کے چلے جاندے نے یارو دن 12 ربیع الاول دا ہے 8 ربیع الاول دا دن نہیں یکم ربیع الاول دا دن نہیں 2 ربیع الاول دا دن نہیں 3 ربیع الاول دا دن نہیں 4 ربیع الاول دا دن نہیں 5 ربیع الاول دا دن نہیں 6 ربیع الاول دا دن نہیں 7 ربیع الاول دا دن نہیں 8 ربیع الاول دا دن نہیں 9 ربیع الاول دا دن نہیں 10 ربیع الاول دا دن نہیں 11 ربیع الاول دا دن نہیں 12 ربیع الاول دا دن میں میرے آقا اس کائنات نو چھوڑ کے چلے جاندے نے ادھر مدینے دے اندر شور پہ جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام اس کائنات تو چلے گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تلوار اندر پکڑی ہے آخر نے جنے آکے آقا چھڑ کے ٹر گئے نے میں آبا سڑ جڑا جسم تو جدا کر دیاں گا ادھر میرے صدیق دا خبراں پہنچیاں نے میرے صدیق آئے نے میرے آقا دے اوپر سفید رنگ دی چادر ہے میرے صدیق نے چادر چہرے تو اٹھائی ہے میرے پیغمبر دی نشانی تو بوسا لے آئے فدا کا یا ابی محمد فدا کا ابی بکر یعنی میرے صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے آقا میں تواڈے تو قربان جاواں یارو میرے مدینے دے حالات میرے صدیق نے سمجھے نے روندے روندے اکھاں جا سنے جائیے کوئی مولوی پاک دی نبی کر کے بتائے میرے صدیق دی اکھاں جا سنے روندے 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 مسجد نبی چ چلے جاندے نے میرے رسول تے آ کے بیٹھے نے میرے رسول تے حاضر ہوئے نے میرے رسول تے آ کے خطبہ ارشاد فرمایا آپ نے قرآن دی آیت پڑھی ہے وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن ماتوا قتل انقلبتم على اعقابكم اللہ اکبر قرآن دی سید نو پڑھی ہے کہ لوگوں جڑے اللہ دی عبادت کرنے والے ہو اللہ زندہ تے اللہ قیامت تک زندہ رہے گا کیا سونے پیغمبر کے دنیا تو چلے جان گے تسی دین اسلام تو بدل جاؤ گے اپنے آئیڈیاں دی پر بدل جاؤ گے یارو جدو میرے صدیق نے قرآن دی آیت پڑھی ہے تے حضرت عمر بھی زمین تے بیٹھ جاندے نے جیڑی گل میں دسنا چاہنا دن 12 ربیع الاول دے میرے صدیق دی اکھاں جا سنے اللہ دی قسم میرا دل کردا برادری دی من کے میں پگڑا پا لواں دل کردا برادری دی من کے میں نچ لواں اپنی برادری ناراض نہ کراں برادری دے نال بڑیاں بہاڑاں ہوندیاں نے دل کردا اپنے بھائی دی من کے میں جشن بنا لواں دل کردا میں بھائی دی من کے اپنا گھر سجا لواں اللہ اکبر میرا دل کردا میں اپنے رشتہ داراں دی من کے میں خوشیاں منا لواں جدوں میری نظر پیارے صدیق دے پیندی ہے دن 12 ربیع الاول دا میرے صدیق دی اکھاں جا سنے جدوں میں 12 ربیع الاول والے دن صدیق دی اکھاں جا سو ویکھنا تے میری خیر گوار نہیں کردی میں پنگڑے پاواں اللہ جاندا میں مجبور ہو جانا قرآن دی صحت دے دائرے دے اندر اگر میں پگڑا پا لیا اگر میں خوشی منا لی اگر میں لہٹاں لا لیا اگر میں جشن منا لے تے قرآن دی آیت تے عمل نہیں ہوئے گا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ میں مجبور ہوں جدو صدیق دی آنسو ویکھنا وا آئیے اس کو آگے بڑھیے حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے جدو میں خطبہ سنیا پیارے صدیق دا مینوں انج لگدا ہے جویں میرے سامنے اندھیرا ہی چھا گیا ہے میرے عمر بھی بہہ جاندے نے میرے عمر زاروں کی تار ہوئی جا رہے نے یارا میری غیرت اس بات نو تسلیم نہیں کردی دن 12 ربیع الاول دا ہوے تے میری اکھاں میرے چہرے تے مسکراہٹ ہوے میرے عمر دی اکھاں جاسو ہون لیکن جڑا عمر نو منن والا ہے 12 ربیع الاول دن پگڑے پاندا اسی منن والے ہاں مولوی کرے پگڑا پا لینا سونیا پگڑا نہیں پاواں گا مینوں پیار پارے پیارے عمر دے نالے کیونکہ عمر ہے کون نے عمر کا لوگو بہت بڑا مقام ہے عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے عمر کا لوگو بہت بڑا مقام ہے عمر
تھا بس عمر ہی کا کام ہے. جو نہ عمر کو مانے جو نہ عمر کو مانے وہ لطفائی حرام ہے. حرام ہے نا. تے میرے عمر نے 12 ربیع الاول بھنگڑے پائے نے اکھاں یقین ہے تے پھر جے بھنگڑا پائیے تے کی اللہ اکبر. آپ بھی اور کہہ لیا جی ہمارے پاکستان میں عمر جیسی عادت ہو, ہمارے حکمرانوں کی عمر جیسی عادت ہو, ہمارے پاکستان میں عمر جیسی عادت ہو, ہمارے حکمرانوں کی عمر جیسی عادت ہو. جو نہ عمر کو مانے وہ لطفائی حرام ہے. عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے. صحابہ سارے آپس میں بائی بائی تھے, صحابہ سارے آپس میں بائی بائی تھے. ہم ایک دوسرے کے کیوں کسائی ہے, بغل میں تو چھری ہے منہ میں رام رام ہے. عمر نے جو کیا تھا بس عمر ہی کا کام ہے. دلیریاں دے قصے میں بھی بیان کراں, دلیریاں دے قصے تو بھی بیان کرے. پیارے عمر دا ایمان میں بھی بیان کراں, پیارے عمر دا ایمان تو بھی بیان کرے. پھر سونیا پیاری عمر دا عقیدہ بھی سینے دے نال لا لے. میرے عمر فرماندے نے میرے سامنے انج جویں اندھیرا چھا جاندا ہے, اکھاں جہاں سنے زاروں کی تار ہو رہے نے. جدوں میں پیارے عمر نوں روندیاں ویکھیا میں پھر قرآن دے دائرے چ مجبور ہو گیا. فَإِنْ آمَنُوا پڑھ لو یاد ہو جائے. فَإِنْ آمَنُوا وہ شیر نہیں جے قرآن جے پڑھیا بھی ثواب جے, کوئی بندہ نفی بھی نہیں کرے گا, یاد کر لو. اگر جے کبھی چڑیاں نہیں لائیاں فَإِنْ پڑھ لو فَإِنْ وہ بندہ پاگل ہو جائے یار انہوں ہو کی گیا ہے میں کہنا بھنگڑا نہیں پاؤندا ہوندا. پڑھ فَإِنْ آمَنُوا او آکے تو نچ لے آگ تو پڑھ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. او پاگل ہو کے مجبور ہو کے اپنے مفتی کول جائے, اپنے علامے کول جائے, اپنے ملنگ کول جائے, اپنے پیر کول جائے, اپنے منن والے کول جائے, اپنے خطیب مولوی کول جائے. یار کبابی دے نال میرا پنگا پہ گیا ہے, میں کہنا چنڈیاں نہیں لائیاں ہوندا. فَإِنْ آمَنُوا میں نہ پگڑا کیوں نہیں پاوندا ہوندا. فَإِنْ آمَنُوا میں کہنا تو نچدا کیوں نہیں ہوندا. فَإِنْ آمَنُوا میں کہنا تو نعرے کیوں نہیں لاوندا آکھدا. فَإِنْ آمَنُوا میں کہنا جلوس وچ شامل کیوں نہیں ہوندا ہوندا. فَإِنْ آمَنُوا میں کہنا سائیکل تے چنڈی کیوں نہیں لائی ہوندا. فَإِنْ آمَنُوا میں کہنا موٹر سائیکل تے چنڈی لا لے ہوندا. نہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ. مولوی نے کی کہنا ترجمہ نہ پڑھی, انہیں کہنا ترجمے تے غور نہ کری. وہ بھی ہے ہی گستاخ نے, اگر جو عقل مند ہوئے گا کل جا کے قرآن کھولے گا. اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. قرآن دی آیت نو یاد کر لو. اسی مجبور ہاں آنسو ویکھ کے اسی ہس نہیں دے سکدے صحابہ دے. آئیے اس تو آگے بڑھیے مسند احمد کے اندر روایت ہے, غور کرنا توجہ فرمانا. اللہ اکبر. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو میرے پیغمبر دی زندگی دا ایک سال گزر گیا ہے, اگلا سال آ گیا ہے. دنیا تو گیا ایک سال گزریا, اگلا سال آیا ہے. دن 12 ربیع الاول ہے. میرے عثمان نے مسجد نبوی دے اندر نے زمین دے بیٹھے نے انج ہاتھ رکھے ہے, سوچی پے نے. کول میرے عمر آئے نے رضی اللہ تعالی عنہ کو, توجہ ہے سارے دی. کول میرے عمر آئے نے, آ کے آگے نے السلام علیکم یا عثمان. تے میرے عثمان نے جواب نہیں دیتا. پھر آکھیا السلام علیکم یا عثمان, پھر جواب نہیں آیا. پھر آکھیا السلام علیکم یا عثمان. اللہ جانتا ہے ایسا ہے واقعہ یہ گجرات ٹوپے دی ٹوبا ٹیکشن کی ضلع کی تحصیل گجرات, اس علاقے دے اندر میں اج دو واقعہ بیان کیتا. ایک نے کئی بندے کئی میریاں ماما بہنا جنہیں اعلان کر دیتا اسی فنڈ نہیں دیاں گے میلاد دے حوالے نال, چڑیاں دے حوالے نال. کئی بندیاں نے اس چیز تو
جو نبی کی تھی کہ اسی عثمان دی طرح ایمان لے ہونا ہے مولوی کو ناراض ہوندہ ہو جائے برادری رس دیے رس جائے ساتھا ایمان سے آبادی طرح ہو جائے آئیے غور کیجئے اگلا سال آ گیا 13 مرتبہ سلام آ گیا ہے سلام دا جواب نہیں دیتا اللہ اکبر ذرا غور کرے آجے توجہ کرے آجے میرے امت نصیر دا پیارے صدیق کو چلے جاندے نے آخری نے صدیق دی پتہ نہیں عثمان کو میں نلکا دیا ناراضگیاں ہو گئیاں نے پتہ نہیں کیڑیاں ناراضگیاں ہو گئیاں نے عثمان کو میں سلام آکھیا ہے مینوں میرے سلام کا جواب نہیں دیتا اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے عمر دے نال مسجد نبی دے اندر آئے نے آخری نے السلام علیکم یا عثمان وعلیکم السلام پیارے صدیق آمدے نے عثمان دی قادیاں ناراضگیاں ہو گئیاں نے حضرت دی قادیاں ناراضگیاں اے عمر نے سلام آکھیا سلام دا جواب نہیں دیتا میرے عثمان آمدے نے اللہ دی قسم مینوں سلام آکھیا ہی کوئی نہیں اللہ دی قسم اٹھا کے آکھیا مینوں سلام نہیں آکھیا پیارے صدیق آکھدے نے عثمان بڑی نظر اندیشی اللہ نے میرے صدیق کو عطا فرمائی فرماندے نے عثمان جی صدیق کسے سوچ اندر تیری سوچ فرماندے نے لمبا ہو کا پریا آندے نے ہاں اج دن 12 ربیع الاول تے اج دے دن آقا چھٹ کے گئے نے آقا دیاں یاداں تازہ حقیقت بات چے جدو سی لوگاں نو دیکھنے آ گستاخ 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 دے الفاظ سننے آ دل اندر جذبہ پیدا ہوتا ہے یار لاج لئیے ہاں چل جائے تے جدو عثمان دے ہو کے نظر آندے نے تے غیرت تسلیم نہیں کرتی ایمان تسلیم نہیں کرتا کہ عثمان 12 ربیع الاول دا دن آئے تے ہو کے پڑھ کے گئے ہاں اج دن 12 ربیع الاول تے آقا دی یاداں تازہ ہو گئیاں نے جدو میں عثمان دے ہو کے ویکھنا میں کہنا میرا اپنا بغانہ سجن بیلی رس جائے پر ایمان کیویں لے آواں گا فائن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم آئیے اس تو آگے بڑھئے کون سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ جگہ دے محرم اندر آیا تے حضرت علی دی شان بیان کرا گا اللہ دی رحمت دے نال جگہ تے اتفاق ہویا میں دساں گا جیڑا عقیدہ میرے علی دا او عقیدہ اہل حدیث دا جیڑی نماز میرے علی دی او نماز اہل حدیث دی جیڑا وضو میرے علی دا او وضو اہل حدیث دا جیڑا مشن اہل سیدنا علی دا او مشن اہل حدیث دا جو منہج جو عقیدہ میرے علی دا او منہج و عقیدہ اللہ دی رحمت دے نال اہل حدیث دا آئیے کون اہل حدیث آئیے غور کیجئے کون میرے علی نے اج اللہ جانتا شیعہ کھڑا ہوندا ہے آخدا پیارے علی نال میں پیار کرنے والا اہل حدیث کھڑا ہوندا ہے آخدا میں سیدنا علی نال پیار کرنے والا بریلوی کھڑا ہوندا ہے آخدا میں سیدنا علی نال پیار کرنے والا دیوبندی کھڑا ہوندا ہے آخدا میں سیدنا علی نال پیار کرنے والا میں کہنا چاری جماعتاں کھڑیاں ہو جان ایک پنجواں بندہ سیر تے کھڑا ہو جاوے میں تیرے سامنے پیغام رکھنا ذرا فیصلہ کر کے دسے تے صحیح انصاف دا کیڑا کائنات دے اندر خوشی دے موقع تے سیدنا علی نو منن والا غمی دے موقع تے سیدنا علی نو منن والا ہر معاملات دے اندر سیدنا علی دی معاملات معیار نو ایمان بنان والا کیڑا انسان تے کیڑا مسلک تے کیڑا منہج ہے آئیے غور کیجئے دن 12 ربیع الاول دا میرے علی فرماتے نے اس قدر میرے تے کم آ گئے کہ آقا دا دنیا تو جانا ہے اس قدر میرے تے کم چھا گئے نے میں اپنا قدم دے اٹھا دینا مینوں سمجھ نہیں لگدی میں اپنا پیر رکھنا کتھے وے اس قدر میرے تے دکھ آیا ہے اس قدر میرے تے پریشانی آئی ہے میرے علی دی آقا جان سنے اور کون میرے علی جنہاں دے بارے قرآن اعلان کر رہا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت آخری باتوں نے غور کر لیا حضرت صاحب تشریف لے آئے نے مرمان شیخ پوری صاحب اللہ انہاں دی عمر اندر برکتاں پائے تشریف لے آئے نے میں صرف ایویں ایک دو بات کرا 65 منٹ دی اندر اپنی بات نو ختم کرا غور کرے آجے کون سیدنا علی نے جنہاں دے بارے قرآن کہہ رہے ہیں میں
صدیق دی نہیں، میرے عمر دی نہیں، میرے عثمان دی نہیں، ویسے میرے ابو بکر صدیق بھی چمکی، میرے عمر بھی چمکی، میرے عثمان بھی چمکی، صاحب نے سید بھی چمکی، لیکن نعمت تطہیر اللہ نے سیدنا علی کو عطا فرمائی ہے. اتنی عظمتوں دے مالک، اتنی شاناں والے، اتنے مقام اور عظمت والے میرے علی فرماندے نے کہ میں قدم تے اٹھا لینا، مینوں سمجھ نہیں لگدی اپنا پیر رکھنا کتھے وے، اپنا قدم رکھنا کتھے وے. اکھاں دے اندر آنسو جدوں مینوں سیدنا علی دا دکھ نظر آوندا ہے میں پھر مجبور ہو گیا قرآن دی آیت دے اندر کیڑی فَإِنْ آمَنُوا میں بھول گئے ہو بھائی آمین. پڑھ لو یاد ہو یہ لفظ تے نہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ. یارو حسن و حسین میرے پیغمبر دا سجا پایا چھال پائی دا حضرت حسن پکڑیا تے بیٹھے رو رہے نے، کھبا حضرت حسین نے پکڑیا رو رہے نے. آج حسن و حسین دے گیت گانے والوں، جن کی شادیاں ماننے والوں، جنتاں دے نوجواناں دے سردار بننے والوں، دن 12 ربیع الاول دا اکھاں دے اندر آنسو نے، بیٹی دی اکھاں دے اندر آنسو نے. جدوں میں صحابہ نوں ویکھیا، اہل طہارت اہل بیت نوں ویکھیا، اللہ جاندا ہے میرا ضمیر گوارا نہیں کردا پگڑے پاواں، میرا دل نہیں کردا میں جشن مناواں، دل نہیں کردا میں لہٹاں لگاواں، دل نہیں کردا جلوس نکالاں، بلکہ میں تے انہاں دی سیرت تے عمل کردیا قرآن دے دائرے چ مجبور ہو گیا. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. یارو قوم بلال نے ہر مرتبہ فکر دا منن والا قوم بلال نے ظلم پہ ظلم سہ کر بولے بلال، ظلم پہ ظلم سہ کر بولے بلال، ظالمو تمہارا غلط ہے خیال. ظلم پہ ظلم سہ کر بولے بلال، ظالمو تمہارا غلط ہے خیال. دامنے مصطفیٰ کو کیوں چھوڑ دوں میں، اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے. یہ ساڈا بھی کمزور ایمان، حالات جویں دے بھی ہون گے گل مناں گے اللہ دی یا دے محبوب دی. میرے بلال نے فرمایا میرا مدینے کے دل نہیں لگدا. میرے بلال بھی رو رہے نے، صحابہ رو کے اسی ہے تے ہو ہی نہیں سکتا. اسی مجبور ہاں. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. حضرات جڑا پیغام تیرے سامنے رکھنا چاہنا اللہ دی قسم ہے جدوں میں دلیل سامنے پیش کراں گے کوئی صحیح روایتاں دا سہارا لے گا. احدی ابو لہب نے لونڈی آزاد کی میلاد کی خوشی اندر جشن منانا چاہیے. جبریل نے موضوع روایت بیان کی جائے گی، بیت اللہ دی چھت تے جھنڈا لایا، آقا دی آمد دی شکل اندر میں کہنا چاہوں میرا پیغام ہے. کوئی مولوی اگر ڈرتا ہے کہ اپنی بات نہ کرے، میرا پیغام سینے لگا لے، میرا پیغام سین شی کر لے، اپنے علاقے اندر لے کے جا، مساجد اندر لے کے جا، برادری کے اندر لے کے جا،
توفیق